دنیا بھر وچ وسدے 25 کروڑ توں ودھ پنجابیاں دے دل دی دھڑکن، بھلیکھا ٹی وی۔ تہاڈا من پسند بھلیکھا ٹی وی، جو بھلیکھا نہیں پاندا، راہ پاندا اے۔ تے اوس بھلیکھا ٹی وی دے پروگرام گل بات دے نال حاضر تہاڈی سیوا وچ تہاڈا سیوک۔ مینوں مل گیا شمس کھوکھے والا۔ اوہ کہندا، گل سن، توں 6 مہینے پہلوں میرے کولوں 2 روپئے دی دہی لے گیا سی۔ میں کہیا، یار کس طرح دے دیاں گا تینوں 2 روپئے؟ اوہ کہندا، نہیں، ریٹ ودھ گیا اے، ددھ ودھ گیا اے، ددھ دی قیمتاں ودھ گئیاں نیں، بھاویں کیمیکل نال ددھ بنایا ہووے، اوہدی قیمتاں ودھ گئیاں نیں تے دہی وی مہنگی ہو گئی اے، ہن 2 دی تھاں میں 4 روپئے لواں گا۔ میں کہیا، بھا شمس، توں وی یار مینوں رشتے وچ کوئی I am if the کوئی کزن لگنا ایں۔ اوہ کہندا، جناب، ایہدے چ میرا قصور تے کوئی نہیں، جیہنے دہی ادھار لئی اے اوہدے کولوں پچھو۔ تے I am F جیہڑا اے، اوہدا قرضہ لاہو جیویں تسی لاہنا اے، جیویں لتا تہانوں لاہنا ای پینا اے۔ میں سوچیا، یار، ایہہ کی ہو سکدا اے کہ اسی نسل در نسل مقروض پیدا ہو رہے آں۔ اک نیانا جیہڑا ہالے ہنے جمیا ہوندا، 5 منٹ پہلے، 2 منٹ پہلوں، اوہ ہالے وچارا بولن نہیں لگدا۔ اجے ڈاکٹر اوہنوں چک کے پٹھا کر کے، اوہنوں ٹھا ٹھا کر کے، کٹ کٹ کے اوہنوں روان دے چکر وچ ہوندا اے۔ تاں غور کرو، اوہ نیانا وی مقروض پیدا ہوندا اے، سینکڑاں دا نہیں، ہزاراں دا۔ ایس لئی کہ ساڈے ملک تے قرضہ اینا اے کہ ہر جمن والا بال وی ایتھے مقروض پیدا ہوندا اے۔ اونج بھاویں اسی 14 اگست نوں جنے مرضی دیوے بالیے، جنی مرضی تقریراں کریے، جیویں مرضی لائٹنگ کر کے تے ٹی وی تے بہہ کے آکھیے کہ جناب آزاد فضا میں رہنے والے لوگ ہیں۔ او یار دسو، جس ملک دے وچ نیانے غلام پیدا ہو رہے ہون، مقروض پیدا ہو رہے ہون، اوتھے آزادی کس بھا وکدی اے؟ کدی سوچو کہ جنہاں نے ونڈ ویلے قربانیاں دتیاں، جیہڑے اجڑ کے آئے، گھر بار لٹا کے آئے، لاشاں دے نذرانے دے کے آئے، اوہناں کولوں پچھو آزادی ہوندی کی اے۔ تے ساڈا ایہہ سماج جتھے اسی شروع توں لے کے کوئی ہو گئے نیں کوئی 70 سال توں ودھ کے اسی مقروض ٹرے آ رہے آں، ساڈا کی بنے گا؟ حالانکہ ایہہ قرضہ لاہن لئی کسے اگے جھولی اڈن دی لوڑ ای کوئی نہیں، کسے اگے ہتھ پھیلان دی لوڑ ای کوئی نہیں۔ جے اسی چاہیے تے ایہہ قرضہ اسی ایتھے ای لاہ سکدے آں، ایس لئی کہ ساڈے ملک دے وچ بلینرز، ملٹی بلینرز، پتہ نہیں کی کچھ، اگے اگانہہ توں اگانہہ تسی اوہنوں جمع کری جاؤ، اوہ لوک ایتھے موجود نیں۔ اوہناں چوں اک بندہ وی چاہے تے اوہ سارا قرضہ اتار سکدا اے جیہڑا کہ اس ملک دے سر چڑھیا اے۔ ہن ایہہ قرضہ اترے کتھوں؟ نہ اوہ بلینرز، نہ اوہ ٹیکس دیندے نیں، نہ اوہ قرضہ اتارن لئی اوہ ہتھ بڑھاندے نیں۔ تے ساڈے رہنما جیہڑے ہر ویلے جدوں ووٹ لین دا ویلا ہوندا، بوہا کھڑکاندے، "سلام علیکم، سلام علیکم، بچیاں دا کی حال اے، ابا جی دا کی حال اے؟" حالانکہ اوہنوں پتہ ہوندا اے کہ جدوں پچھلی واری ووٹ منگن آیا سی، اودوں ابا جی نوں فوت ہوئے نوں 15 سال ہو گئے سن۔ اوہ آ کے حال وال پچھ کے اخیر کہے گا کہ ووٹ اس خاکسار نوں دیو، اس خادم نوں دیو۔ مینوں کوئی لالچ نہیں، مینوں کوئی طمع نہیں، میں صرف ملک و قوم دی بھلائی چاہنا واں۔ ووٹ لے کے غائب ہو گئے۔ جدوں جا کے بوہا کھڑکاؤ، میاں صاحب گھر کوئی نہیں، لاہور گئے نیں۔ بوہا کھڑکاؤ، میاں صاحب، آ جی میاں صاحب اسلام آباد گئے نیں۔ دسو جی یار، اوہ ساڈے کول ایتھوں ٹرو تے ساڈے کول جانا کی، اوہنوں کہندے نیں کہ شیخوپورے دا کرایہ نہیں ہوندا۔ تے میاں صاحب لاہور گئے نیں، میاں صاحب اسلام آباد گئے نیں۔ ایویں ووٹ دے کے غلطی کیتی، اس نالوں چنگا سی ووٹ اپنے آپ نوں دے لیندے، بھاویں جیب چ پا لیندے۔ تے اس مقروض ملک دے وچ جتھے بچے وی مقروض پیدا ہوندے نیں، تسی کدی چکو ہاں پین، جے تہاڈا حساب صحیح اے، جے نہیں اے تے کسے نیانے نوں آکھ کے کیلکولیٹر پھڑ تے ایتھے بہہ جا، کہ اک اسمبلی ممبر 10 لکھ توں ودھ خرچ ہوندا اے اس اسمبلی ممبر تے، اوہدیاں تنخواہاں تے، اوہدی مراعات تے، تے ہور ٹیلی فوناں تے، پتہ نہیں کس کس تے۔ اک اک اسمبلی ممبر اوہ سانوں 10 توں لے کے کوئی 15 لکھ دے ارد گرد دے وچ پیندا اے۔ تے ایہہ جیہڑے منا موہی اسمبلی ممبر ساڈے ایتھے بیٹھے نیں اسمبلیاں دے وچ، تسی اوہناں دی تنخواہاں دا حساب لاؤ کہ اک مہینے دی تنخواہ دے مد وچ، اوہناں دی مراعات دے مد وچ، اوہناں دے ٹیلی فوناں دی مد وچ، اوہناں دے پٹرول دی مد وچ، اوہ تے میاں صاحب نے کچھ تھوڑا جیہا ہتھ جیہڑا سخت رکھیا تے پٹرول تھوڑا بند کر تے، پتہ نہیں بند ہویا کہ نہیں۔ اوہ پرائیویٹ سورس توں پورا کر لین گے، میرے تیرے تک درخواست لین کے اوہناں کہا، چل اوئے ڈگی چ ادھا لیٹر تیل پوا کے لیا پجارو دے وچ، فیر تیری درخواست تے گھوگی ماراں گا۔ حساب لا کے ویکھو کہ اسی کنے کروڑ، کنے ارب کھرب روپئیے اوہ اسمبلیاں تے لانے آں، جنہاں دے الیکشناں اتے پیسے رڑھدے نیں، جنہاں دے تنخواہاں تے پیسے رڑھدے نیں۔ جے اوہ پیسے ہی کیلکولیٹ کرو تے تہانوں لگ پتہ جائے کہ اوہ کنے کو پیسے اکٹھے ہوندے، جس نال قرضے دی ادھ پچدھی 5%، 2%، 1% ادائیگی ہو سکدی ہے۔ پر نہیں، ایس لئی کہ جیہڑے ایتھوں قانون پاس کرن جاندے نیں، اوہناں دا کم اوتھے بہہ کے قانون پاس کرنا نہیں ہوندا۔ اوہ حساب لاندے نیں، یار جیہڑا 10-12 لکھ دا جیہڑا ٹیکہ لگیا سو لگیا، اگلے الیکشن لئی پیسے چاہیدے نیں، تے لہٰذا اوہ ٹیکے در ٹیکے، ٹیکے در ٹیکے، بھاویں دو نمبری ٹیکے کیوں نہ ہون، اوہناں دا کم صرف ٹیکے لانا رہ جاندا ہے۔ ساڈی معیشت نوں وی اوہی ٹیکے لا رہے نیں، ساڈی عوام نوں، ملک و قوم نوں اوہی ٹیکے لا رہے نیں کہ یار بچو ایہناں ٹیکیاں توں۔ ایس توں چنگا خمیرہ گوزبان کھاؤ، اوہناں دی تنخواہاں دے پیسے کجھ تے قرضے دے وچ اترن گے۔ اوہ جیہڑے بلینرز بیٹھے نیں، جنہاں دی دھون وی سریا ہے، اوہناں نوں پھڑو، اوہناں نوں آکھو کہ قرضہ لاہو۔ پر نہیں، کسے نے کجھ نہیں کرنا۔ ایس لئی کہ اسی صرف گالڑی آں گلاں دے، ساڈے وچ عمل کوئی نہیں۔ تے جد تک عمل نہ ہووے، ایتھے بالاں نے مقروض ہی جمنے۔ جد تک اسی آپ صحیح رستے تے نہیں ٹراں گے، اسی پٹھے رستے تے ہی ٹرنا ہے۔ تے بجائے ہل دہائی پان دے، رون پٹن دے کہ اسی مقروض ہاں، اسی فلاں، اسی ڈھمکا ہاں، یار پھڑو کھاں وڈے مگرمچھاں نوں۔ تسی جال سٹنے ہو، ساڈو سٹنے ہو، ڈڈو پھڑ لیا، کما پھڑ لیا، مگرمچھ کوئی نہیں پھڑدا۔ ایس لئی کہ اوہناں نوں پتہ ہے، جال وچ مگرمچھ آئے تے مگرمچھ نے جال نوں کٹ دینا ہے، وڈھ دینا ہے۔ تے ہو سکدا ہے اوہ اک پوچھل مارے تے تہانوں آپ نوں ولھیٹ کے پانی دے وچ لے جائے۔ ایس لئی اوہناں نوں ہتھ کوئی نہیں پاندا۔ تے جدن کوئی ہتھ پان والے ستیاں پئے جاگ گئے، تے فیر رہے ناں اللہ دا، جو حاضر وی ہے، جو ناظر وی ہے۔ تے گل ہے نکی جیہی، یار فاروقا، کی بنے گا اس دنیا دا؟ مینوں تے کوئی سمجھ نہیں، تہانوں ہے جے سمجھو تے سمجھاؤ، کہانی بنے لاؤ۔ گل نکی جیہی، یار فاروقا، کی بنے گا اس دنیا دا؟